يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ اللہ رب العالمین نے اپنے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا، اے کائنات دے لوگو، میری فرمانبرداری دی حالت دے اندر میرے کول آوو۔ إلا وأنتم مسلمون، فرمانبرداری دی حالت دے اندر میرے کول آؤ گے نا، میں تہانوں معاف کر دیاں گا۔ 60 سال بندہ اللہ دی عبادت کردا رہے، آخری وقت اوندا برا ہو جائے، اوندی بندگی کسے کھاتے نہیں پائے گی۔ اگر پوری زندگی انسان گناہ کردا رہیا، آخری وقت اوندے زبان تے کلمہ جاری ہو گیا، فرمایا اس گناہگار نوں میں معاف کر دتا ہے۔ تاں اللہ پاک فرماندے نے، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ فرمانبرداری کردیاں ہویاں میرے کول پہنچو، إلا وأنتم مسلمون، میرے کول آنا ہی ہے تے فرمانبرداری دی حالت دے اندر۔ موت تے آنی انسان نوں۔ ماہ رمضان مبارک مقدس مہینہ بڑی تیزی نال ساڈے کول لنگھ گیا۔ سانوں اک پیغام دے گیا۔ فرمایا اللہ پاک نے، لعلكم تتقون، تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ اک مہینہ تہاڈی پریکٹس ہوئی، پرہیزگاری اختیار کیتی، بلکہ حلال چیزاں وی نہیں کھادیاں۔ روزہ ہے، نہ پانی پیندا ہے، نہ بندہ کھاندا پیندا ہے۔ فرمایا اسے طرح ہی بندہ حرام کھانا چھڈ دے، تہاڈی، اللہ پاک فرماندے نے، تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ تہاڈی عادت پائی، اک مہینہ تہاڈے اندر عادت آ گئی۔ اللہ پاک فرماندے، لعلكم تتقون، تسی متقی بن گئے تے میں متقیاں واسطے جنت تیار کیتی ہے۔ سلف صالحین، محدثین، بڑے بڑے شیخ 6 6 مہینے دعاواں کردے، مولا، جیہڑی اسی بندگی کیتی ہے نا رمضان دے مہینے اندر، اللہ او ساڈی بندگی قبول فرما۔ ایہہ محدثین 6 6 مہینے دعاواں کردے، اللہ ساڈے روزے رکھے قبول فرما، ساڈا قرآن پڑھیا رمضان دے مہینے اندر، مولا قبول فرما۔ نیکی او ہے جیہڑی اللہ نے قبول کر لئی۔ انباراں لے کے آئے گا قیامت والے دن بندہ، کسے کھاتے نہیں پین گے، پہاڑاں جتنے نیک اعمال کیتے ہون گے بندے نے۔ تے اللہ دا قرآن کہندا اے، روئی دی طرح پھیل جان گے، کوئی انہاں دا وزن ہی نہیں ہوئے گا۔ اللہ اکبر۔ مقصد ایہہ آ کہ جیہڑا کم رمضان دے مہینے اندر شروع کیتا ہے، او 11 مہینے وی جاری رکھنا ہے۔ لعلكم تتقون، فرمایا کہ ایہہ نہیں کہ اک مہینہ لا لیا، 11 مہینے چھٹی، 11 مہینے مسجد نوں کنڈ کر دتی، 11 مہینے مسجد نوں اندر آنا ہی نہیں۔ نہ میرے بھائی، ایہہ گل نہیں۔ فرمایا ہمیشہ اللہ دی بندگی کرو۔ نبی پاک دا فرمان ہے، نیکی ہو جائے، تھوڑی ہو جائے، اگر چاہے روزانہ ہو جائے، ہمیشہ ہوئے۔ نبی پاک جس عبادت نوں شروع کر دیندے، ہمیشہ ہی اوندے تے اختیار کردے۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نے نا فرمایا، مومن بندے دی نشانی ہے، نیکی دا کم نہیں چھڈدا۔ لہذا سانوں چاہیدا پنج ویلے وقت دی نماز جس طرح اسی روزیاں اندر پڑھدے رہے ہاں، اسے طرح 11 مہینے ایہہ اللہ دی عبادت نہیں چھڈنی۔ نبی علیہ الصلوٰۃ والسلام دا صحابی حضرت عبداللہ بن عمرو بن عاص رضی اللہ تعالیٰ عنہ، جوانی ہے، میرے نبی نوں پتہ لگا، رات ساری قیام کردا ہے تے قرآن ختم کر جاندا ہے۔ آپ نے اوہنوں فرمایا، عبداللہ، توں ایہہ قرآن مجید اک مہینے اندر ختم کر۔ سوہنیا، میرے اندر طاقت ہے، میں اس توں پہلے وی ختم کر سکنا۔ فرمایا کہ 20 دناں اندر ختم کر۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نوں فرماندا، سوہنیا، اس توں وی زیادہ میری طاقت ہے۔ ساڈے کول اک مہینہ قرآن ختم نہیں ہوندا۔ صحابی دا ایمان ویکھو، جذبہ ویکھو۔ نبی علیہ الصلوٰۃ والسلام فرماندے نے، فرمایا کہ 10 دناں اندر ختم کر قرآن مجید۔ کہندا، سوہنیا، میں اس توں وی زیادہ طاقت رکھنا۔ آپ نے فرمایا، 3 دناں توں پہلے قرآن ختم نہ کر، تینوں معنی مفہوم دا پتہ نہ چلے۔ تو صحابی نے اپنا عمل جاری رکھیا۔ جدوں آخری ویلے بڑھاپے اندر پہنچیا نا، تے جسم جواب دے گیا۔ ہن نہ قرآن پڑھ سکدا اے اوہ، نہ جیہڑا جوانی اندر نبی پاک نال بہہ کے وعدے جو نبی پاک نے کیتے سن، اوہ گلاں یاد آن کہ نبی پاک نے صحیح فرمایا سی کہ اے عبداللہ، مہینے اندر قرآن پڑھ، تیرے واسطے بہتر اے۔ تے ہن میرے کول پڑھیندا نہیں، ہن میرے کول روزے وی نہیں رکھیندے۔ ایہہ آ کہ نبی علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا کہ عبادت ہو جائے، تھوڑی ہو جائے، ہمیشگی ہو جائے۔ دعا کرو اللہ ساڈے روزے رکھے، اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔ اللہ ساڈا آنا، مل بیٹھنا، اللہ اپنی بارگاہ قبول و منظور فرمائے۔